काबिल एहतराम सदर मजलिस जमा कशरूर द पख्तुनख्वा सूबे द अवामी नेशनल पार्टी सदर साहब एमल वली खान साहब द चारसदे ज़िले सदर साहब और आगी द काबिने मेम्बरान द तंगी तहसील सदर साहब और आगे द काबिने मेम्बरान और ब्याह द तंगी तहसील द मुख्तलिफ यूनियन काउंसिलो तंजीमी मशरानों मरगरों रुणों जमा द पख्तून स्टूडेंट फेडरेशन जलमो बचो पदे महफिल के तशरीफ फरमा जमुंग योडेरा गैरती खोर द नंग्याली जलमी सालारानो साहबानो और द पख्तूनख्वा पुलिस और द चारसदे पुलिस जवानानो एहलकारो साहबानो टोलो नवलो डुम्बे खुस्तासुर टोलो डेर जाते शुक्रिया दा कौम डेर मशकूरी हम चनन तासो माला दा मौका राकड़ा चिस्तासो पदे इजलास के शरीको शामिल शम जचे कल पलार रात लमनो माता बाजे मालूमात बाज़े मरगरों दारा कोल चीजी दे हल्का के नन तो द तंजीमुनो हज़िरी अले या तपोस के या पुख्तन के नोडेर अज़ियात सख्ती बन के ऐसे कचे दा हल्का चे कमदन हो दे कि मुंगल गया यू ख्वारी को खोला मुंग खबला ख्वारी सरता पूरा न द रसौले जमुंग ख्वारी ला मुकमल न दा आगज़ी मुवारी खो जमा कशरूर नन सर तौर सवाल द तंजीमों हाजिरी अदल तपखबल तरीका वागश्ता और बहरहाल ज आग कमे मनम चे तंजीमी कमे बवी तंजीमों ब मुकम्मल कोल ग्वाड़ी तंजीमों ब नवे जोड़ोल ग्वाड़ी वो हकीकत दा दे जखो चिनन स्तासो द हल्के दे प्रोग्राम त गोरम नो दलता जमा वजीर निश्ता जमा मुशीर निश्ता जमा मेंबर निश्ता फंड निश्ता नौकरी निश्ता मरात निश्ता इस निश्ता रे खुब्याम जरा तहल फंड आवेम ज चितास तगोर मात दास इखकारी लगा चे ज दखपली सुबई हल्के कन्वेंशन तमो खाते में स्तासो इखलास तासु तादाद और तासु मिने और तासु जज्बे ता चीज़ गोरम नज़ा अल्फाज न मुमम चीज़ तासु शुक्रिया दाद अलबता एमल खान चिसंग का खबर उकड़ा बल्कि मासर है वादा उकड़ा चे अगा और ज़िले काबीना बा उस दे इलाकेला और दे हल्केला पखपल तवज्जो वर गई और यूनियन काउंसिलों के बराबते कई तंजीमों ने व मजबूती द मरगरों सर बजरगे कई चकम वादा जमा कशर रो रोकड़ा जमा बख्याल बिल्कुल डेरा द गरज और डेरा द मतलब खबर है उकड़ा द टोली सूबे बोझ द टोली सूबे जिम्मेवारी मुंगदता हवाला कड़े दा टोल सूबा द जिम्मेवारी दा और टोली सूबे के अवल दा चारसदा दा द मशरे ज़िला दा द मशरे कोर दा द द द टोलो नरूम बने जिम्मेवारी दा नोर सूबे के जो सुम्र बूजी आब वसर जमूचतम नोर मरगरी बेम वसर उचतई खुदा डेर ज़रूरी दा चिर द योरज द्रे रोजे सलोर रोजे पपुख्तूनख्वा सूबे की नो दा डेर खौद खुशहाल खबर जमा पारा चिर द योरज खाम खा पचार सदा जिले औजदा उम्मीद नजदा यकीन लरम चिल्लग हरकत दलता ब डेरा फायदा की कम पटेच शाड़ी
هغه کې کتر ډیره خواري ممکن دا هغه فصل دومره خوندور نی خو چې کوم پټي آبادی او زرخیزی لکه چې څنګه زما مخامخ دا پټي زوینم د باچا خان بابا چې ډیر زرخیزه دی ډیر زرخیزه دی الحمدلله نو دا سیاسی میدان ته چې زه ګورم د یو سیاسی کارکون په حیثیت زما خپل تجزیه دا ده چې دلته که تاسو لږه خواري کوئ لږه ستړی کوئ لږ کوشش کوئ نو زما په خیال چې ډیر بهترین نتایج به راځي له خیر انشاءالله که خیر او دا نننۍ زمونږ جرګه دیم ده ډیره پیاره دا تاسو له چې موږ ټولو ملګرو له کړاو درکړی دی او الله دې ستاسو عزت وکړي چې تاسو دلته ډیر په ښه شان راغونډ شوی یې د دې بنیادی غرض او مقصد هم دا دی چې د الیکشن درې کاله وشو درې کاله بلکې الیکشن نه د سلیکشن درې کاله وشو درې کاله مخکې په دې ملک کې انتخابات او زمونږ دا یقین و چې انتخابات دي او د مازیګر پورې د انتخاباتو ماحول و ځکه چې مازیګر پورې زما او ستاسو غوندې انسانان راتلل او هغوی خپل ووټ استعمالو خو چې کله د انسانانو د ووټ وخت ختم شو نو بیا د ماښام نه پس پیریانو ووټ اچول شروع کړل او د هغې په نتیجه کې بیا الیکشن نه بلکې چې سلیکشن وشو نو اوس درې کاله پس موږ دې نتیجې ته رسیدلي یو پارټي دې نتیجې ته رسیدلې ده چې مونږ شمولیتونه هم کړي دي مونږ لوی وړې جلسې هم کړي دي مونږ د پارټۍ هم ډېرې زیاتې سرګرمې کړي دي بیا چې څه وخت پورې مونږ د پی ډی ایم ایسو نو په ټول پاکستان کې مونږ خپلې سیاسي هلې ځلې کړي دي خو اوس ضرورت د دې خبرې دی چې مونږ ډېره توجه ډېره توجه خپلو تنظیمونو له ورکړو خپل تنظیمونه فعال کړو خپل تنظیمونه مکمل کړو که چېرته نه وي هلته نوي تنظیمونه جوړ کړو او بیا د دې تنظیمونو سره مکمل مرسته وکړو د دې تنظیمونو مکمل ملګرتیا وکړو بېشکه چې د علاقې د مرګرو د مشرانو دا ذمواري ده چې هغوی د خپلې رای په نتیجه کې تنظیم جوړ کړي او بېشکه چې د یاد تنظیم ذمواري ده چې هغه د خپلې علاقې د خپل وس مناسب خدمت وکړي او په خپل علاقې کې د پارټۍ د سیاست پرچار وکړي خو بیا زما غوندې خلکو د ذموارو او زموږ د ټولو ذموارو دا ذمواري هم جوړېږي چې بیا موږ دغه تنظیم سره ودرېږو مرګرتیا وسره وکړو مرسته وسره وکړو مضبوطی کړو چې هغه تنظیمونه زمونږ کامیاب شي چې تنظیم دې کامیاب شو ورکر دې مضبوط شو چې ورکر دې مضبوط شو پارټي دې کامیاب شو پارټي دې مضبوط شو دا بنیادی خبره ده نو په دې نیت او په دې بنیاد دا اجلاسونه نن شروع دي او هر کله چې ممکن وا او څومره زر ممکن وا نو زما په خیال چې څنګه د صوبې صدر صاحب وې چې دا تسلسل به جاری ساتل پکاري او دا تسلسل به په داسې طریقه جاری ساتو چې نن خو د وخت د کمی په وجه باندې د ضلع صدر صاحب خبره وکړه ایمل خان خبره وکړه زه لګیم خبره کوم خو که مونږ د یونین کونسل په سطح خاص کر کمې خپلې غونډې کوو کمې محدود غونډې مونږ کوو او هغې کې هر څوک ذموار ملګري شرکت کوي که هغه د مرکز دی که د صوبې دی که د ضلې دی زما به ورته ضرور دا خواستي چې په هغه غونډو کې په هغه اجلاسونو کې ډېر وخت کې دی او پوره موقع ورکې د پارټۍ هر ورکر له هر عہدهدار له چې هغه خپلې رای اظهار وکړي هغه خپله خبره وکړي او د پارټۍ د پرمختګ دپاره خپل تجویزونه پیش کړي مشرانو و مرګرو اوس د دې نه پس به مونږ ټول په شریکه کور په کور کلی په کلی علاقه په علاقه
خپل بنیادی ذمہواری سرته رسو او زمونږ د ټولو نه لویه بنیادی ذمہواری سره پمام ډیر خواګه لګي او پتا سوم ډیر خواګه لګي هر پختون چې لګه پختو پکې وی او په پختونوالی پوهېږي او په پختو پوهېږي هغه ته چې وی باچا خانی پکار ده نو ډیر پہ خوشحالیږي ډیر پہ نازیږي ډیر پہ خوشحالیږي او ډیر پہ نازیږي خو مشرانو او مرګرو باچا خانی بے شکه چې پکار ده خدا باچا خانی چې ده د باچا خانې دپاره به څوک خواري کوي څوک به ستړې کوي څوک به کوشش کوي څوک به ځان نه عملی نمونې پیش کوي او ځان نه به عملی نمونې جوړی څوک به ځان نه مثال جوړی آیا د باچا خانې په حواله ذمواري د پی ټی آی ده آیا د جمعیت او د جماعت اسلامی ده آیا د مسلم لیگ ده که د قومی وطن پارټی ده او که د یو بل سیاسي پارټی ده د باچا خانې په حواله بنیادی ذمواري د بل هیچ چا نه ده بنیادی ذمواري زما ده ستا ده زموږ د ټولو ده ځکه چې د باچا خانې او د باچا خان د سوچ او د فکر او د خدای خدمتګار تحریک تسلسل په پا پاکستان کې بل یو سیاسي ګوند نه دی د هغې تسلسل او د هغې حقیقي وارثان دا سره جنډه د عوامي نشتل پارټي ده او تاسو یې نو چې ځان وارثان ګڼې او ځان ته وارثان وایې نو بیا به ځان وارثان ثابتوي او چې هر سړی ځان وارث ثابت کړ نو بیا دا یاد ساتي چې یو قوت هم ستاسو په مقابله کې په میدان کې نشي اترېدلی زه دا قوي یقین سره وایم ځکه چې خدای خدمتګار تحریک هغه تحریکو چې هغې د انګریز مقابله کړې ده دا هغه تحریکو چې ازادي حاصله کړې ده دا هغه تحریکو چې د پاکستان د جوړېدو نه پس هم د هر عامر او د هر جابر مقابله کړې ده نو که په حقیقت کې نن موږ ځان وارثان ثابت کړی شو او موږ په حقیقت کې په باچا خانې او د باچا خان په سوچ او په فکر عمل وکړ نو زه د نن لیکلې درکوم که ما نه لیکلې غواړې که هر کله الیکشنی خو که موږ ځان ثابت کړ د وارثانو په حیثیت د خپل کردار او د خپل جدوجہد په ذریعه باندې نو یاد ساتئ قبل الیکشن ته ته انسانانو پیریان دوان مرګری شو امه د انسانانو نه ګټه امه د پیریانو نه ګټه خدا غیره پاره دا غیره پاره با میدان ته کوزیدل غواړي او میدان ته کشر اول نه کوزیږي میدان ته اول مشر کوزیږي نو مشران بدن اول میدان ته کوزیږي او بیا به د کشرانو نه دا تمه کوو چې مشران میدان ته شي نو بیا به ورسره کشران میدانی کېږي که خیر انشاءالله زه به دا تمه د خپل صوبې تنظیم نه وروسته کوم زه به دا تمه د خپل ضلع تنظیم نه وروسته کوم زه به دا د تحصیل تنظیم نه وروسته کوم زه به دا د یونین کونسلو نه او د برانچونو نه وروسته کوم زه به دا تمه د کلو د تنظیمونو نه وروسته کوم الله دې زما مشر له روغ صحت ورکړي خدای دې هغه صحت نصیب کړي خو نن چې کومه ذمواري زما مشر ماته حواله کړې ده د مرکزي تنظیم د نماینده په حیثیت د هغې مشر د یو کشر په حیثیت اول به دنه زه په خپله میدان ته کوزیږم او بیا به ورته ویم چې راځئ میدان ته راکوزیږه او حقیقت دا دی حقیقت دا دی چې ما دلته نن څه ولیدل زه ډیر خوشحاله شوم ډیر خواري به عمل خان کوي انشاءالله او د ضلع تنظیم او تحصیل تنظیم چې څنګه هغې وویل دلته ستاسو مخکې خبره وشوه خو ما خو والله نن چې دلته څه ولیدل نو زه به د خپل کشر ورور ته وایم چې کله ناکله پکې مام راغواړی زه به هم ډېر خوشحالېږم چې زه دې خلکو سره ملاوېږم او زه خو اسم زه تاسو سره ځکه بلد یم چې زما خو ټول عمر هلته ستاسو عزیزانو سره تیر شو زما په حلقه کې چې زه ګټلی یم زه ټول عمر ستاسو عزیزانو ګټلی یم زه بل چا هلته نه یم ګټلی
چھے ہر کلا ہر کلا زمان کشر رور ضروری گنی او زلہ ضروری گنی او کلا ناکل دی وئی انشاءاللہ زبم حاضرے گم او ولے بنا حاضرے گم زکا چھے چار صدہ دا چار صدہ زلہ دا چھے چار صدہ زلہ کامیاب وی دا دا ٹول عوامی نشتل پاتے او دا سرے جنڈے دا پارا دا فخر مقام بیا او اس خوب آسم کوشش دیر تیزول غواری زکا چھے دا کمو درے کالو ذکر ماو کا دا چھے کم درے کال تیرش او گوارے کانا خدای دل سمر خکولی حکومت در کردے خدای دل سمر خکولی حکومت در کردے خدای دل داسی خکولی وزیر اعظم در کردے چھے درو خواگار لور ورزینا دمر بہترین وزیر اعظم دل خدای در کردے چھے یوز الخبرو کی اگر دا کانا کرخی چھے سل کال مخ کے کم خبر کردی سل کال پسم پاغی مانے والا یوٹن خو آغارانو چل نوردی چھے یوٹن ستاوئی وزیران والا خدای دمر خکول خکول ورکنی چھے ہر یو دا بالول دانرا دا سی خکول وزیران دی چھے یو یو وزیر خلق علاوی گلو نتی دوڑی کی گلو نا گلو نتی دوڑی کی دا سی حکومت دی دا سی حکومت دے چھے ہر اڑخت خنداغانی و خوشا لے دی او گورے گیر چاہ پہ رکھنا یو سڑے چھے بازار تلاڑ شی او پا جیب کے زر روپے نو دمرا سامان پہ والی دمرا سامان پہ والی چھے واپس بیا پا سلور گاڑو کے کور درو لی بجلی بجلی خو الحمدللہ چھے کل نا عمران خان تڑے دیا نو بجلی تلے ندا او بلونا بلونا خوص بجلی دمر ارزانش و چی غریب سڑی تانو دا پتن لگی چی دا بل دا بوجم ستا ہوئی او نوکرے الحمدللہ الحمدللہ یو کروڑ لخیرہ نوکرے خلقو تا ملو شوی پورا یو کروڑ خلق نوکران شو او کورونا خو لخیرہ پنزوس لکا جوڑ شو اگے تا خلق لارل اس لگیارے پنزوس لکا نور شو روکی کی تاسو بمبائے چھے دا دے سپا ہوتو بہتو سر شو دا ما چھے رتک کمی خبری اکڑے اس حکومت درے کالے پس دا خبری شور اکڑے زکر چھے درے کالے پورا شکنہ اس دا حکومت وئی چھے زمان زیاد کامیابا او دا پاکستان خیرخواہ حکومت بلنشت اس دا حکومت وئی چھے منگ پاکستان گولی گلزار کا حالانکہ حقیقت دیر تلخ دے او دا دے برعکس دے پاکستان گلی گلزار نہ پاکستان لوٹی لوٹی شو غریب سڑے پدے مشکل کے گیر دے چھے کورتا سودا روڑم دا بچی فیس ورکم اوکے دا اسپتال دا دارو او دا ڈاکٹر دا فیس خامو کم چھے دا بجلے بل ورکی دا گیس دا بل درک و سرن لگی او چھے دا گیس بل ورکی دا بجلے دا بل درک و سرن لگی دا پاکستان معیشت نن دا عمران خان دا درے کالے دا حکومت دا سوارلس پنزلس ذرا عرب کرزو لاندے نن ڈوبے گی لگیا رہے نن دا پاکستان معیشت دا آئی ایم ایف پا شرائطوں مانے لگیا دی چلے گی او اگے سر نن پا پاکستان کے بے روزگاری پیدا کی گی سرمایہ لگیا دی ڈوبے گی او بیا ایمل خان چکم خبر اکڑا آگا نن خپل ٹول وقت مالا راک آگا تش تاسو عزیری واغشتلا خب آخر کے آگا دعا اکڑا دا امن دا پارا او حقیقت دا دے چھ مار خوڑلے دا پڑی نمیری کی سلویخ کالا مانا پرون چاہتا پوسکا چھ پکرا چھے کہ دا سوارلس بچی زنانا پختانا ظلمی دا قتل کڑی شو دا شیدان شو دا دی وی نتوی شو دا دی پا میڈیا دیر ذکر نشتا میڈیا پا دیر خبر نکی دا دی تا پوست نشو دا ولی ما آگی تا جواب داو چی بد قسمت اینا دا دیر الوی بد قسمت اینا پاکستان کے ہر شی گران شو پاکستان کے ہر شی گران شو بغیر دا پختون دا وینی نا چی دا پختون وینا دیر آرزانا شو که دا پختون وینا تویگی خیر دے
سلویخ کال راسی دا پختون وی نتویگی خیر دی سلویخ کال مخ که پردی جن تا من ورلو دا پختانو دا مشرانو خبر چاو نمانلا پختانو پا که دلول شو دا افغانستان هم تبایی شو او پا پاکستان کم تبایی رالا دا افغانستان پا خورم بیگونا خلق قتل شو او پا دی خورم بیگونا خلق قتل شو او سلویخ کال پس امنن سلویخ کال پس امنن ما ندا تا پوس کی گی چستا پا افغانستان ما نی پالیسی سرا سلویخ کال پس ام ما ندا تا پوس کی چستا سوے زسوے ما زو مک خبر کوم سلویخ کال مک کی باچا خان بابا ویلیو چی پا افغانستان کی مداخلت مکوے سلویخ کال پس زم ویم چی افغانستان کی مداخلت مکوے سلویخ کال مک کی سلویخ کال مک کی باچا خان بابا ویلیو چی پاکستان لپکار دالا چی پا افغانستان کی دا امن دا پارا کردار دا کی دا پاکستان دا افغانستان دا دوست پیسیت کردار دا کی دا پاکستان و دا افغانستان تر منزب بد اعتمادی ختم شی سلویخ کال پس نن عوامی نیشنل پارٹی دا وی چه پکار دی چه افغانستان و پاکستان تر منزد آفیسر ختمی شی پکار دی چه افغانستان و پاکستان یو بل دا دوستی لاسور کی پا یو بل اعتمادو کی او دا امن دا پار دا شریک کوشی شنو کی او سلویخ کال پس امنن مندا وایو چه دا افغانستان و دا پاکستان امن دا یو بل سر تڑل دی دا افغانستان امن زما دا امن زمانت تے دا افغانستان دا بچی روخان مستقبل زما دا بچی روخان مستقبل دے سر تڑل دے آغا بچیم زما بچے دام زما بچے او بیا نن سبا نن سبا خو بیا دیر زیاد نازک وقت تے تاسو بینے چھے کم نازک حالات انہیں لگیا دی آغا دے وقت افغانستان تیری کی منگا خواہش مندم یو دعا گوم یو اغختنم کو چی ال تکی کم دے وقت کے کا افغان طالبان دی کاغنور کامی مشران دی او کاغنور دا افغان اولس نمائندہ ڈلی دی پکار دے چی پا خپل منس کی کینی او خپل کور روخ کی پکار دے چی یو بل برداشت کی او یو بل تسلیم کی او پکار دا دے چی دا افغانستان دا نن او دا مستقبل فیصلے دا اتفاق رائے پا نتیجہ کیوں کی زمون پا کی خپل پردی نشتا ہر آغا فیصلہ چی دا آغا دا افغانستان پا خیر تمامی گی ہر آغا فیصلہ چی افغانستان کے استقام رازی ہر آغا فیصلہ چی آغا دا افغانستان سر پاکستان تم خیر روڑی عوامی نیشنل پارٹی با پاکستان کی در طول لڑوں بنے پارٹی بھی چی دا آغا فیصلو با مکمل مرست کئی عمر گرتی آبائی کی کتے انشاءاللہ زکر چکا آغا حالات خرابی گی نو تاس ہوئی نے تیر کال شپگ میں اشترا سے ردے علاقے حالات بھی نے تاس ہو رو رو بیا مسئلے و مشکلات را پیدا کی گی نو زد دنیا تم داویم خپل ریاست تم داویم او دا پاکستان و اقدارانو تم داویم چی سلویخ کال راسی خود دے اور دا دریاب نمون پوری باسو دوارا پوری باسو نور پا دے ملکم رحمو کے پا منگم رحمو کے او زمان پا دے کام او زمان پا دے وطن مانیم رحمو کے او مرگر او مشرانو داغ بنیادی خبری دی چنن منگ ضرورت محسوس کو یو خواد دی حکومت دا ناکامے او داغ ناکامو پا نتیجہ کے دا اولس دا بدحالی بل خواد دے خطے صورتحال موجودہ ازمائشونا راروان ازمائشونا او بل در راروان مستقبل چکم مارکی منگتا پسر دی نو بیا ورطویم سے بل الار نشتا بغیر دا دینا چے میدانی کی گو با که خیر انشاءاللہ حرکت بخپل شورو کو که خیر دک دا دے جرگینن بنیادی غرزمو او دک بنیادی مقصدمو وقت چونکہ اما خام دا منظر او زبم انشاءاللہ زان رسوم سبا سار دا وقت با کراچے تزم زکر چی سبا کراچے کے یولویا جرگم دا تازیتی غنڈم دا
داغ شہیدانو پا حوالا چکم واقعی میں ذکر رک خوزی اوزل بیا دا خپل کشر رور شکریہ دا کوم دا زلی دا تنظیم شکریہ دا کوم او خصوصی دیر خصوصی شکریہ زر تحصیل تنگی دا تحصیل دا تنظیم او دا ٹول یونین کونسل ادا کوم چنن یو بہترین پروگرام تاسو کر دیر مہربانی تاسو کر